آندے نے میں جگہ دے پیر کولو حدیث اپنے کنا نہ سنی سی 50 انگلاں دی دیت برابر ہے عمر میرے پیغمبر نے ہر انگل دے 10 اونٹ لکھے نے تو کون ہے دیت ود کٹ کرنے والا میں تیرا فتویٰ بننا یا محمد دی حدیث بننا حضرت عمر نے حدیث سنی پیشانی سے پسینہ آ گیا کاتب نو منگوا یہ نہیں کیا میں فتویٰ دے چکیا عمل کرنے واسطے ایک حدیث ہی کافی رہی صرف ایک حدیث رفع الیدین کرن دی تے 650 حدیث ہے نا وہ دے باوجود بھی آندے نے نہیں وہ نبی دے پیچھے نا کچھائی بوتل ہے کہ نمازاں پڑھ دے میں کیا بتالی حدیث سانو بھی بکھاؤ کتوں جیڑا مولوی بکھائے گا پورے مسجد ہی دے نامے لا دیا بکھاؤ تو صحیح مولوی نو ایک پڑھلے چ بٹھا کے برابر تے تول کے نوٹ نہ دیا مسلک حدیث چھڑ دیا کچھا جی بوتل رکھنے والی حدیث کو بکھاؤ صحیح سندنا حدیث دے ذخیرے چو صرف ایک حدیث لے آؤ صحیح سندنا جی سند نبی پاک تک پہنچ دی نہ کرن دی میں کرن دی 650 بکھانا اور میں ایک جگہ تے نہیں ہزاراں جگہ تے بات کی قرآن پڑھ کے کئی ممبر تے چڑھ کے کئی وضو کر کے کئی کہ لوگوں نبی نے اپنی زندگی چ ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی کسی مولوی چ جرت ہے تے آئے ننکانے دے قریب ایک مولوی مفتی آیا اسٹیج تے اصول کرخی دی گل لگا کرن جویں تساں کہیا جی ایویں نہیں اوتھے منسوخ دا میں کہیا قرآن حدیث دے مقابلے امام دا قول آندا قول نہ چھڈو قرآن حدیث چھڈ دیو آندا اے گل نہیں لی منسوخ دا معنی کی ہوندا ہے میں اٹھیا میں قرآن پڑھ کے نہ اس مولوی دے سر تے رکھیا میں کہیا تو کہہ کہ نبی پاک نے اپنی زندگی چ ایک نماز رفع الیدین کرن تو بغیر پڑھی رب کبریا دی قسم کھا کے کہنا باوجود بیٹھا مفتی نس گیا انہیں گل نہیں کی تھی اس پینڈ چ 10 کار حدیث ہوئی آؤ تو صحیح ہم تو مائل بے کرم ہے کوئی سائل ہی نہیں رات دکھلائے کسے کو راہ روے منزل ہی نہیں اسیانے لوگوں کسے مولوی کسے مفتی کسے پیر دی بات ترا دین نہیں دین یہ جڑا محمد دے قلب اطہر تے نازل ہویا نبی دی زبان نبوت چوں نکلے اور وہ دین مکمل ہو الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اب مجھ دا دودھ چونے یہ دے اندر نہر دا پانی پا دے دودھ خالص نہیں یہ دے اندر مسجد دیاں ٹوٹیاں دو پانی پا دودھ پھر بھی خالص نہیں یہ دے اندر ڈیو مرینڈا پا دے پھر بھی خالص نہیں یہ دے اندر زمزم دا پانی پا دے پھر بھی دودھ خالص نہیں اور دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈریکٹ نکلے ہے خالص چھڑ کے نخالص دے مگر پھرنا اے کم نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنز کدوریاں دے کوئی کھائے چھان بھورا چھنے پڑے ہوئے چھڑ کے چوریاں دے کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں بھوریاں دے سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے اور لوگوں تو سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے ذات بھی آخری اچھی بولو بات بھی آخری ہے دین ہو یہ جو آپ دی زبان نبوت چو نکل چکے ہیں اس واسطے میرے بھائی میرا مسلک تے منہج کی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے کاتب نو منگوایا اسے پیچ دے اتے ہی تھلے کی لکھیا ہے فرمایا اوف نبی دی حدیث لکھاؤ تھلے نبی دی حدیث لکھی جاندی ہے کہ 50 انگلاں دی دیت برابر ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تھلے میرا عمر نوٹ لکھ دے آندے کی نے آج توبہ
بعد ساریاں عدالتاں دے اندر فیصلہ ہوئے گا فتوی فاروق دے مطابق نہیں، محمد دی حدیث دے مطابق ہوئے گا کہ یقولو سمعنا واطعنا فاتبعونی یحببکم اللہ۔ اے میرا مسلک منہج، جاؤ میں اعلان کرنا وا کہ دنیا دی کوئی حدیث لے کے آؤ جدی سند میرے پیغمبر تک پہنچتی ہوئے تے اہل حدیث انہوں نہ مندا ہوئے۔ میں اگلے دن نا ایویں روٹین چی ایک حدیث بیان کی تھی کہ نبی علیہ السلام دے صحابی، بخاری دی روایت ہے، نبی دے صحابی پیچھے دوڑے دوڑے آئے، کالی کالی آن کے نماز نہ مل، نماز میں نبی علیہ السلام نے کہا سمیع اللہ لمن حمید، اس صحابی نو سا چڑھیا سی، سانس پھولیا سی، انہوں نے ربنا ولک الحمد حمدن، وہ آواز نکل گئی، حمدن کثیرا طیبا مبارکا۔ نبی علیہ السلام نے سلام پھیرا، بھی کون ہے بھئی جن نے کلمے کہے؟ وہ صحابی کہتا میں پریشان ہو گیا، کیوں کہ اللہ رسول منو ڈانٹنا، میں چپ رہا، میں بھئی کون سی بھئی؟ اللہ رسول میں کہے، فرمایا جدو تو ایک کلمے کہے سن میں محمد نے اپنی آنکھاں نہ ویکھے ہے، آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمیاں دا ثواب لکھن آئے سن۔ میں بھی روٹین جی کیا، میں کہ اج بھی 39 فرشتے آندے نے پر آندے وہابیاں دی مسیت، کیونکہ ساڈے تو علاوہ دعا پڑھدا ہی کوئی نہیں، جے کوئی پڑھدا تے دسو، پڑھدا کوئی دوجے دے رکوع تو سیدھے بھی نہیں ہوندے۔ ساڈے بچیاں نو بھی یاد، ساڈے نکے نکے بچیاں نو تے مولویاں نو نہیں آندی، تے بچیاں نو بھی یاد۔ میں روٹین چ گل کیتی، ایک مولوی کہن لگا سانو وہ فرشتے وکھا تے صحیح جڑے 39 فرشتے، انہاں کئیاں مولویاں قسم کھادی ہے نا پہ حدیث دا رد ہی کرنا، جی میں فیض الباری بخاری دی شرح مولانا انور شاہ کاشمیری دی وہ میں پڑھنا پیا تو انہیں پتہ کہ لکھا، انہوں نے کہا پوری زندگی میں ایک وطر والی حدیث دا رد کردا رہا، مر میرے کو ایک وطر والی حدیث دا رد نہیں ہویا۔ یہ شرف صرف اہل حدیث نو اللہ نے دیتا ہے، پیغمبر دی حدیث دی حفاظت بھی کردے نے، حدیث پڑھاندے بھی نے، سناندے بھی نے، لوکاں تک پہنچاندے بھی نے تے طالب علماں نو یاد بھی کراندے نے۔ یہ شرف ساڈے حصے چ ہے، نہیں تو سارے مدارس دا وزٹ کرو، دوسرے مدارس کٹ کے 6 سال فقہ پڑھائی جاتی، آخری سال حدیث دا دورہ کہندا انہاں تقریب بخاری کروانی ہوندی ہے۔ اس وقت ساڈے مدارس 6 سال حدیث، اوتھے 6 سال فقہ، اور کئی بچے جڑے ذہین ہوندے نے وہ 1 سال دا حدیث دا دورہ کرن چ وی اہل حدیث ہو جاندے۔ ہاں سن 1995 دے اندر جامعہ عربیہ گجرانوالے دے اندر حدیث دا دورہ کراندے 10 منڈے اہل حدیث ہوئے۔ جدو رفع الیدین دی حدیثاں انہیں استاد جی رد کرو بخاری چو رفع الیدین دی حدیثاں دا، لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب دا رد کرو۔ استاد کہنے لگا آپ گستاخ ہو، انہوں نے کمرے ڈاک کے انہیں ماریا، وہ جدو ماریا انہوں نے سمجھ کے یہ جھوٹ، وہ مار دی وجہ تو وہابی ہو گئی۔ پر حدیث اگر میرا ایک دعویٰ ہے، میں دعویٰ کر لگا، دعویٰ ہے پہ اگر 6 سال حنفی اپنے مدرسے چ حدیث پڑھان، زمین دی دھرتی تے حنفی رہ ہی کوئی نہ۔ کباڑ خانہ یہ کھولیا، فقہ دا دفاع کر دیا، میں کہا ایڈی فقہ پیاری ہے نو ممبر تے چڑھ کے بھی بیان کر، ہدایہ دا کتاب الحدود جرا جمعے چ بیان کرنا تے سر لوہے دا لے کے آئی۔ صرف کتاب الحدود ہدایہ شریف دا جنہوں الہدایہ کل قرآن کیا جاتا ہے، لیکن قرآن حدیث دی انی برکت ہے، خدا دی قسم کھا کے کہنا لوگ تڑا تڑوا بھی ہو رہے نے، قرآن دی برکت ہے، حدیث دی برکت۔ آج تو 20 سال پیچھے جاؤ، ہاں جتھے 5 مسیتاں سن ہوتے ہوں 10 نے، میاں چنو دا صاحب لا لو کنیاں ہن پہلو تے اج ویکھو کنیاں بول دے رہے۔ انشاءاللہ قرآن دی برکت نہ قیامت تک لوگ وابی ہوندے رہنے۔
اور مسلم دی روایت ہے جب تک اس زمین دی دھرتی تے ایک موحد موجود ہے قیامت قائم نہیں ہوئے گی. میں مولویاں نو کہا سی میں کہا اے سانو گالا نہ کڈیا کرو, گالا نہ کڈیا کرو, ساڈی وجہ تو قیامت اڑی ہے. جدھر بھابی موگے ٹھا قیامت. کہنے لگا جی بخاؤ فرشتے. میں کہا تیری آنکھ ویکھن والی نہیں دوجی گل ہے. سن میرا مسلک کی ہے, میری دعوت کی ہے. میں فرشتیاں نو اتر دیاں ویکھ وی لواں, مینو فرشتیاں تے نہ یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے. آئیے ذرا غور. اے میرا مسلک منہج ہے, کیوں میرے پیغمبر دی زبان چو کدی جھوٹ نکلے ہی نہیں. سارا جہان غلط ہو سکتا ہے, محمد دی زبان غلط نہیں ہو سکتی. اور ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں, دل نبی دے نظارے کولو رج دئی نہیں. آکھے آپ خدا جبریل تجا, میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں. قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي. کتاب النکاح سنن ابن ماجہ. نبی علیہ السلام بیٹھے نے, حضرت مغیرہ بن شعبہ نو آقا فرماتے ہیں مغیرہ شادی ہو گئی ہے؟ اللہ رسول نہیں. او انصاریاں دا ایک گھر ہے, ادھر رشتے دی گل ہو رہی ہے. ہن ساڈے ورگا کو ہوندا ہن تے ماشاءاللہ پتہ لگ جی نا منڈے نو تے نمبر پہلو ہی آ جاندا, گھنٹہ پہ کے شروع ہو جاندا. تے 2 مہینے تو بعد دوویں جی لترو لتری ہوئے ہوندے نے, کیونکہ گھنٹہ پیکج پہلو چ لگا ہوندا. آقا فرماندے نے مغیرہ جدن تیری شادی ہو رہی ہے وہ بی بی ویکھی ہے؟ اللہ رسول نہیں. فرمایا ایک نظر ویکھ لے, محبت اور وج جائے. اللہ رسول ہونتے رات فرمایا ہن نہیں جانا, سویرے جائے. فجر پڑی, نبی دے صحابی نے جا کے دروازہ کھڑکایا. اندر انصاری صحابی بولدا ہے, آندا کون ہے بھائی؟ مغیرہ. فرمایا تو کدھر آیا؟ مغیرہ آندے نے اندر بٹھائیں گا تے دساں گا کدھر آیا. آندے نے چھوٹا جا ویڑا ایک چارپائی تے میری سس بیٹھی ہے, دوسری چارپائی تے میں بہ جانا, پردہ کر کے میری سس بیٹھی ہے, دوسری چارپائی تے میں بہ جانا. میرے سسر نے نہیں پوچھیا ناشتہ کیڑا چلے گا, گرم کے ٹھنڈا نہیں. ہاں مغیرہ لین کیا ہے. مغیرہ آمدے نے جس لڑکی نہ میرا نکاح ہونا ہے میں تھوڑی لڑکی ویکھن واسطے آیا. تے انصاری صحابی کی آندا ہے اوے مغیرہ تیری کیویں جرت پئی ہے ساڈے گھر آون دی؟ اسی انصاری لوگ پردے دے معاملے وچ بڑے سخت ہاں, ساڈیاں خاندانی روشاں بڑیاں سخت نے, تیری کیویں جرت پئی ہے, تو کیویں آیا ہے؟ مغیرہ نے بھائی غصے چ نہ, میری پوری گل سن لے. میں آپ نہیں آیا, مینوں مدینے والے مصطفیٰ نے بھیجے. جدو اینی گل کہی نا تو صحابی جڑا غصے چ بولدا ہی اچھی اچھی وہ چپ ہو گیا, زبان خاموش ہو گئی. ایک رنگ جا رہا ہے ایک آ رہا ہے. صحابی بھی چپ, صحابیہ بھی چپ. تے جیڑی لڑکی نہ نکاح کرنا ہے مغیرہ نے اندروں نکل دی ہے, اپنی ماں دی چارپائی تے بہ جاندی ہے, چہرہ نے دیوار ول کر لیا, کمر مغیرہ ول کر لئی ہے, پردے چ بول کے آندی ہے مغیرہ میں تینوں اللہ دا واسطہ دینی ہوں, اٹھ کے چلا جا, جے تینوں اللہ دے رسول نے نہیں بھیجیا. اسی خاندانی لوگ ہاں, ساڈیاں خاندانی روشاں بڑیاں سخت نے, پردے دے معاملے چ اسی بڑے سخت ہاں. فرمایا نہیں میں آپ نہیں آیا, اللہ دے رسول نے بھیجیا ہے. یہ جدوں اللہ دے رسول دا نام آوندا ہے لڑکی چارپائی تو اٹھ پیندی ہے, آندی ہے مغیرہ میری ماں ناراض ہوندی ہے ہو جائے, میرا باپ ناراض ہوندا ہو جائے, میرے خاندان دیاں روشاں ٹوٹ دیاں نے ٹوٹ جان, میں نبی دی حدیث تو اپنی عزت تے غیرت نو قربان کر دینی ہاں. اپنے چہرے تو پردہ پراں کر دیتا ہے. فرمایا مغیرہ میرا چہرہ ویکھ لے تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو جا کے پیغام دے دیں, اَن یقولوا سمعنا وَاطَعْنَا فَاتَّبِعُونِی یُحْبِبْکُمُ اللَّہ. میرے پیغمبر دا صحابی ہے, دنا خریم الاسدی ہے, یہ دے وال ایتھے کندیاں تے پیندے نے,
تحمت دا گٹیاں تو تھلے رہندا ہے تے جنوں ترنٹ چودھری آندے او چنگا پھنے خان چودھری ہے میرے پیغمبر دا صحابی آقا فرماندے نے اوے حضرت خریم بڑا چنگا بندہ ہے اگر دو کم کر لیتے دے نالو چنگا بندہ کوئی نہیں ایک وال کنا دیاں لوہاں دے برابر کر لے تحمت گٹیاں تو تاں کر لے تے خریم نو جا کے نبی دے صحابی نے دسیا بھی تیرے بارے اللہ دے رسول نے فرمایا ہے خریم نے نہیں کیا میں ٹھہر جا میں پوچھ لا جا کے واقعی فرمایا نہیں کول چھری پئی ہے ایسرا کر کے پچھوں پھیر دے کنا دیاں لوہاں دے برابر وال نے تحمت گٹیاں تو تاں کر کے مسجد نبوی دے مین گیٹ چ کھلو کے آندا اللہ دے رسول ہن میں چنگا لگنا وا آقا فرماؤندے نے تو پہلو بھی چنگا سا تو ہن بھی چنگا کیوں فتبعونی یحببکم اللہ رات ننگ جے واقعات نہ مکن نبی دے صحابی نے نا سونے دی انگوٹھی پائی کئی بندے بڑے شوق نہ پانے میرے سوہریاں پائی ایویں ہے نبی پاک نے فرمایا جنہیں سونے اگ دا جہنم دی اگ دا انگیارا اپنی انگل تے رکھنا ہے نا وہ سونے دی انگوٹھی پا لے نبی دے صحابی نے پائی بڑی موٹی بڑی وزنی لا کے سڑ چھڑی آ جدو سٹی ہے نا 3 دن مسجد نبوی چ پئی رہی کسی صحابی نے ویکھیا بھی سانو تے ہر جلسے تو بعد کہنا پیندا ہے بھی جتیاں اپنیاں پا کے جائے سویرے پتہ لگتا ہے رات جلسہ کرملی جی بڑا چنگا رہا ہے پرانی کھڑی نوی پا بول دے نہیں صحابی نو کیا انگوٹھی چک لے یار بڑی قیمتی بڑی وزنی ہے صحابی آندا تسی چکن دی گل کر دے ہو میں دے ال ویکھنا بھی نہیں جنوں اللہ دے رسول نے لا کے سڑ چھڑیا انگوٹھی نہیں قیمتی نہیں میرے محمد دا حکم اس تو بھی قیمتی ہے کیوں ایقولو سمینا واتانا او میرے بھائی اے مسلک اے منہج اے ساڈی دعوت اے پیغام ہے اج دا پیغام 107 کرملی دے باسیو تھوڑے نام ہے وہ کیے فتبعونی اللہ کہندے نے میرا قرب چاہنا ہے میرے قرب دا ذریعہ ہی کوئی ہے اگر تو چاہنا ہے قیامت دے دن نبی دے ہاتھ چو حوضے کوثر دا جام مل جائے تے جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے اگر تو چاہنا ہے دنیا تے آخرت دی کامیابی مل جائے تے جنت دی چابی مل جائے وہ دی کوئی شرط فتبعونی یحببکم اللہ جتھے نبی نے بٹھایا بہ جاؤ جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ جتھے پیغمبر نے جھکایا جھک جاؤ جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نہ پکڑ لو جدوں نبی دے آنکھیں لگ کے میرے دروازے تے آ جائے گا اللہ دے میں تینوں اپنا محبوب بنا لواں گا تے دوجی گل ہے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ غفر غین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندا ہے جدے اندر گندگی سٹ کے اوتے مٹی پا دتی جاندی ہے اللہ دے میرے پیغمبر دا کہنا من کے نبی دے آنکھیں لگ کے نبی دی حدیث نو اپنے سینے نہ لا کے میرے دروازے تے آئے گا میں تیری زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اوتے رحمت دی مٹی پا دیاں گا آخری بات سن لو دعا کر ٹائم اتے ہو گیا کافی نبی دیکھ سے صحابی سن اللہ اکبر کالا شاہ نظر رنگ سی حضرت جلیبیب رضی اللہ تعالی موٹا جا نک تے مدرا جا قد انہاں کو مدینے چ رشتہ نہیں دینا نبی علیہ السلام کو نا ایک صحابی آیا بیو بیو بھائی دعا لگیا کر میرا تھک گئے آیا اللہ رسول میں اپنی بیٹی تھوڑے واسطے ہبہ کر نبی علیہ السلام نے فرمایا منو ضرورت نہیں آیا جلیبیب نو دے دے ہن جلیبیب دا رنگ کالا شاہ مدرا جا قد وہ ہن پتہ کی کہندا ہے وا اشاور ما امھا میں اپنی بیٹی دی ماں نال مشورہ کر لا اللہ رسول فرمایا جا کر لے کر گیا بیوی نو دسیا کہ اے گل ہے اسی تے اللہ دے رسول واسطے رشتہ لے گیا انہاں نے اگوں کہا بھی یہ جلیبیب نہ کر لو وہ صحابیہ سی وہ کہن لگی کوئی گل کرن والی کر کتھے جلیبیب کتھے اسی منڈیاں دا وکدا مال غلام ہے ائی خاندانی لوگ ہیں ایڈی سونی ساڈی دھی اودے نال چلدی پھردی چنگی لگے گی سانو یہ رشتہ قبول نہیں ایسا نہیں کرنا یہ ہن گل باہر خاوند بیوی دی ہو رہی ہے
وہ لڑکی جی رشتے کی گل اندروں باہر نکلی تے ماں نو آن کے دی امی کی آنی ہے بھائی پتر اور رشتہ تیرا نبی پاک واسطے بھیجیا سی انہاں کہا جلیبی نہ کر لو سانو رشتہ قبول نہیں تے بیٹی کی آندی ہے اتردون امر رسول اللہ ماں اللہ دے حکم نو ٹھکرا رہی ہے تے قرآن نہیں پڑھیا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا ماں قرآن نہیں پڑھیا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ ماں قرآن نہیں پڑھیا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا آئیے ذرا غور کیجئے جدو انی گل گئی ماں اللہ دے رسول دے حکم نو ٹھکرا رہی ہے جدو اس بیٹی نے انی گل کہی ہے تے بیٹی کی آندی ہے ماں اے گل نہ کر ادھروں نا گھر دے اندر اے گل ہو رہی ہے ادھروں جلیبی ابن کیا بھی تم ہی پتا کرنا اجے مشورہ نہیں ہونا کیتا انہیں آن دروازہ کھڑکایا صحابی اندروں کون ہے بھائی جلیبی وہ صحابی نے دروازہ نہیں کھولیا اندروں ہی واپس ہو گیا بیوی آندی باہر کون جے سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا رشتہ ساڈے کولوں بیٹی دا منگدا تے آٹا نہیں اے دے گھری ایک وی ڈنگ دا کچھ سلا دے میرے تائیں آخ دی عورت سانو عذر نہ کائیے جے بھیجیا اینو سچے نبی الہی ہے پر رنگ دا کالا اینی بات سنائی ہے اور کوئی عذر سانو نہیں مرید بھی بول پیا مریدنی بھی بول پیا تو جدہ رشتہ کرنا ہو گیا دی ماں اس کالے وال نہ ویخ دے بھیجن والے وال ویخ کسے دی بیٹی دے رشتے دا انتخاب کسے دا باپ کردا ہے کسے دی ماں کر دی ہے کسے دا چاچا کردا ہے خالہ کر دی ہے نانی کر دی ہے بھی ماں تو خوش ہو جا تیری بیٹی دے رشتے دا انتخاب کیتا ہے تے پوری کائنات دے سردار محمد نے کیتا ہے صلی اللہ علیہ وسلم بس کر اماں تو ہن جان دے کالے تے گورے نیوں کم ایمان دے اسی حکم دے بدے خادم نبی سلطان دے کچھ نہ آکھیے دے تائیں رشتہ ہو گیا شادی ہو گئی ایک دو دن ہی ہویا ہے ادھروں نہ احد دا اعلان ہو گیا آج وہ بھی غزوہ احد ہن ایک پاسے بیوی دوجے پاسے رسول بول دے نہیں ہوں ساڈے ورگا کو ہوتا اگوں جنگا نہیں ہونی اگوں ٹر جنگ بول دے نہیں تلوار میان چو کڈی ہے ایک پاسے بیوی دوجے پاسے رسول پتہ کی صحابی آندا ہے آندا میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نو وی کر کے دو کھنوار دیواں میں ایسے پھل تو چمنوار دیواں میں ایسے نبی تو وطنوار دیواں میں اولاد پہل پائی وار دیواں سڑے بیویاں باپ مائیوار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں میں او دی جتی اتوں پگوار دیواں ادھروں تلوار پھڑی میدان احد 7 کافر جہنم رسید کی تھے خود بھی شہید ہو گئے پیغمبر نو ادھر پیار بڑھائی اور جلیبی کتھے جے بھائی حاضری لائی نا جلیبی ایک صحابی اللہ رسول اللہ اتھے دا لاشا پیا دوالے نا 7 کافران دے لاشے
نبی علیہ السلام نے نہیں کیا اٹھا کے لیا، پیغمبر خود چل کے گئے. آقا نے دی میت نو اپنے بازواں تے چکیا تے میرے نبی دی آنکھاں چوں آنسو اے دے چہرے تے ڈگ رہے نے، سینے تے ڈگ رہے نے. تے نالے آقا فرماندے نے او جلیبیب ہاذا منی وانا منہ، تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں. میرے نبی نے 3 دفعہ کیا تو میرے وچوں ہے میں تیرے وچوں ہاں. قبر کڈی جاندی آقا دی قبر چ خود اتر دے نے، دوویں گوڈے موندے مار کے دی قبر لاش نو جدوں میت نو لاہ چ رکھیا ہے تے میرے صدیق آندے نے رنگ دا تے کالا سہ سارے چوں ہی نمبر لے گیا. یہ دی قبر بندی ہے. میرے آقا مدینے چاہتے نے سدھے دے گھر جاندے نے، یہ دی بیوی نو یہ شہادت دی خبر دیتی ہے تے نالے میرے نبی نے دے سین چ کھلو کے ہاتھ چک لے، اللہم صب علیہ الخیر صبا ولا تجعل عیشا کدن کدا. عرشاں والیا جلیبیب تیری رزق دے اندر برکتاں عطا کر دے. تے مدینے دیاں ساری عورتاں کہندیاں نے جدوں مدینے چ قید پہ جاندا سی پورا مدینہ جلیبیب دے کرو جا کے جواں دا آٹا لے کے تے روٹی پکاندا سی. کیوں اے تھوڑی رزق کیوں نہیں مکیا؟ ان یقولوا سمینا، جو لڑ لگیاں سو تر گئیاں. اللہ تھانوں بھی نبی دے لڑ لائے، جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں. اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیا، جس نے روح گردانی کی تھی تے کم کیتے من مانی، او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی. آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی، پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی. سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں. آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں. جیڑا چھڈ طریق نبی دا نواں طریق نکالے، او نہیں ساڈی امت وچوں کیا مدینے والے. ساڈی دعوت کی ہے حنفی شافی مالکی حنبلی، اوے سارے چھوڑ عقیدے، آجا سڑک مدینے والی آ دربار نبی دے. فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین. نہیں پینی چاہیے. کوئی امام سگریٹ پیندا ہے تو دے منہ چ بو ہی ہونی ہے. نبی پاک نے فرمایا پیاز کھا کے مسیتے نہ ہو، بولتے نہیں کیوں؟ منہ جو بو ہوندی ہے تے سگریٹ پیا خوشبو ہوندی ہے. نالے حدیث بھی سن لو، جدو بندہ نماز پڑھ دے نا ایک فرشتہ نمازی دے منہ دے اوتے اپنا منہ رکھ دیندا ہے، او تسبیحاں پڑھی جاندا ہے، او فرشتہ جذب کری جاندا ہے. قیامت نو جدو اللہ دے دربار چ بندہ آئے گا نا، بندے دیاں تسبیحاں او فرشتہ او دے سامنے کھلو کے سنائے گا. تے لیکن جدے منہ جو بو آئے فرشتہ او دے نیڑے بھی نہیں جاؤ، بول دے نہیں ہو. یہ حساب لا لو نماز ضائع ہو جاندی ہے. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب.